دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے اول نمبر پا صحاوت کے دا پاک حبیب پا محبت کے دا پاک حبیب پا محبت کے لمال و سرنت پا سرور خوبان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے گران پا سرور کونینو وحکل لکبیز النورینو وحکل لکبیز النورینو رب العزت ورلا ورکرے اچت شان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے دریم یار دا پاک نبی سردار دے حضرت عثمان دوست دا غفار دے حضرت عثمان دوست دا غفار دے پاک حضور واندی سر و مل قربان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے او عاشق دا سید البشر دے دا ہر عاشق دا زرگ سر دے دا ہر عاشق دا زرگ سر دے او عاشق دا سید البشر دے دا ہر عاشق دا زرگ سر دے وپا قدردان و حلق باند قدردان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے مقبل جاننا سے ہستائی پا محبت کی مدح وائی پا محبت کی مدح وائی وائی ابو سعید اللہ روندگران دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے وائی ابو سعید اللہ روندگران دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے دریم خلیفہ دا پاک نبی آخر زمان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان دے سیدنا حضرت عثمان زمونږ د ناتون لپاره د یوټیوب چینل سبسکرایب کولی شئ هم دغه شان د فیسبوک په اړه چې کوم دی زموږ پیج هم لایک کولی شئ الحافظ اسلامي کیسټ آفیشیل هم دغه شان د واتساپ نمبر ده 0348 22 10 744